گلیاں، بازار، سارا کجھ یاد آندا۔ بچے وی یاد آندے نیں اپنے بیلی جائے وے جیہڑی ختم ہو گئی دستی؟ اوہ سب مکائی اے، مڑ میں کدی نہیں اوہنوں بلایا۔ جی بھئی، اسی بیلی ہوندی اے یا نہیں؟ چھک ہوندی آہی۔ ہلا۔ ہن اوہ سین ہی مک گیا۔ ہن سین۔ ہاں جی، السلام علیکم سوہنیو، کی حال نیں؟ امید کرنا تسی خیر خیریت نال سو، ٹھیک ٹھاک سو۔ میری دعا اے تسی ہمیشہ ہسدے وسدے خوش رہو۔ جناب، اج ہک تہانوں بچے نال ملان میں جا رہیا۔ بچہ ایتھے بیٹھا اے تے اوہ ساڈے پنڈ وچوں مطلب نا چلا گیا اے تے سال ہک ہو گیا اے اوہنوں۔ اوہدے نال میں نا اج میں گفتگو کرنی اے تے اوہ تہاڈے نال میں شیئر کرنی، اوہ بچے دی کی کیفیت اے، اوہ کی آہندا اے۔ السلام علیکم سیف علی، سنا بچیا رہنا ایں؟ ٹھیک ٹھاک۔ اج ایتھے کیویں بیٹھا ایں؟ بس باہر ویہندا پیا فٹ بال۔ فٹ بال ویہندا پیا، بڑے ڈنگاں بعد ویکھیا اے، اج کدے ہونا ایں بڑے مڈھوں بھل بھل گیا۔ سرگودھے واندا رہیا ایں؟ ہاں۔ ہلا، کدوں دا؟ میں ہو گیا اے سال۔ سال پورا ہو گیا۔ کتنویں پڑھدا ایں ہن؟ چھیویں۔ چھیویں۔ تے آہ جیہڑے آہ بچے ہن آہ پنڈ دے، ایہہ مڑ تیرا جو پنڈ اے، ہاں۔ تے اوتھے پکا پکا واندا رہیا ایں؟ پکا پکا واندا۔ تے پنڈ دی یاد کوئی نوں آندی مڑ؟ پنڈ جو ہے یار، مڑ یاد آونی اے۔ آندی اے یاد؟ اوہ پنڈ دے بال، نکے نکے بچے۔ گلیاں، بازار، سارا کجھ یاد آندا۔ بچے وی یاد آندے نیں اپنے بیلی جیہڑے تیرے جیڈے آہے نکے نکے؟ ہاں۔ ہن کتنویں پڑھدا ایں؟ ہن چھیویں پڑھدا۔ چھیویں پڑھدا ایں۔ تے زیادہ کیہڑے بیلی دی یاد آندی آ مڑ؟ زیادہ مڑ ہک ہی آیا تو حاجی آیا تو اوہدی بس یاد اے۔ حاجی دا بیلی اے؟ ہاں۔ جی، جی۔ تے ہن کوئی نوں اوہدے نال سر سواد؟ نہیں، ہن کوئی سر سواد نہیں۔ شابا بھائی، تیرے کی بنیا مڑ؟ اینی کچی بیل آہی وے جیہڑی ختم ہو گئی دستی۔ اوہ سب مکائی اے، مڑ میں کدی نہیں اوہنوں بلایا۔ جی، جی۔ اللہ، توں مڑ ہن کدی نہیں بلایا۔ اوہ سب مکا چھڈی اے۔ اوہ سب مکائی اے۔ نہیں، مقصد اے ہن تہاڈی کوئی رسائی مسائی کراویے یا مطلب؟ کوئی لوڑ، اک وچ رولا بنیا اے تے میں مڑ آکھیا میں کائی رسائی نہیں کرنی۔ ہلا۔ کیہڑا رولا بنیا اے؟ ہیں؟ نہیں، سچی دس نا، مطلب اے، توں مینوں ایہہ دس بھئی کدوں دا حاجی کو نوں بولدا؟ سال ہک ہو گیا۔ سال پورا ہو گیا اے؟ ایتھوں جدوں گیا آیا، اودوں بیلی کھٹ کے گیا۔ بیلی کھٹ کے گیا اے؟ ہاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے سال پورا ہو گیا، نہ اس بلایا، نہ توں اوہنوں بلایا۔ ہن عادت ہو گئی اے، ہور گل کوئی نہیں۔ دکان دے اگوں لگنا اے اوہدے ولوں؟ ہور پچھوں لگنا اے۔ او نہیں، ایہہ میرا مقصد اے بھئی، توں مینوں ایہہ دس بھئی، حاجی جدوں تیرے سامنے آندا یا توں اوہدے سامنے لنگھدا ایں، تے اوہلے کوئی نہ چھک آندی بھئی اسی بیلی ہوندے آ یا نہیں؟ چھک ہوندی آہی۔ ہلا۔ ہن اوہ سین ہی مک گیا۔ ہن سین ہی مکا چھڈیا اے۔ نہیں، کسے ٹائم تاں مڑ وی یاد آ ہی جاندی ہونی۔ کسے ٹائم آ جاندی۔ دل تے کردا اے وی تے اج ہی میرا بیلی آ، ہیں؟ چلو، تیری رسائی کداں کروانے آں سویرے پرسوں نا۔ میں تو اونج ہی وگ جانا، کائی رسائی نہیں۔ نہیں یار، مڑ بندہ ویکھے نا، بیل بیل ہی ہوندی اے، ہیں؟ کی خیال اے؟ بیلی جو اے، اوہ وی تیرے جیڈا اے مڑ حاجی، ہیں؟ مڑ یاری چنگی ہوندی اے۔ تے آہ جیہڑے چھوہر کھیڈدے پئے نیں، آہ بیلی شیلی مڑ، انہاں دی وی مڑ کے لیول تے کھیڈدے ہیں، یاد آندی آ کوئی نہ؟ آندی اے، مڑ بس چپ کر چھڈی دا، میں مڑ کے ایتھے آ وینا۔ ہائے ہائے ہائے، وقت ہی لگ گیا اے۔ اللہ، توں مینوں ایہہ دس، سچی دس بھئی، اوتھے ہن جو سال ہو گئی، تے اوتھے وی کوئی جانو بیلی ہے نہیں؟ اوتھے بڑے بیلی۔ نکے نکے چھوہر اپنے بیلی ہن؟ بڑے۔ انہاں دی کونوں ہن یاد آندی جے ایتھے جو آیا ایں؟ ہن میں آہنا کداں ایتھوں بندہ جاوے سہی۔ اودوں انہاں دی آندی اے، توں تے دو پاسے لتاں کھلار لئیاں نیں، توں تے پھس گیا۔ نہیں، ہن انہاں دی کوئی نہیں آندی، ہن عادت ہو گئی اے۔ عادت ہو گئی اے؟ ہاں، ہن انہاں چھڈ دتا۔ یار، لیول نہیں قسم خدا دی، ہیں؟ توں گلاں بڑیاں سیانیاں کردا۔ اوتھے جا کے سکھیا یا ایتھوں دا سکھ کے ساڈے پنڈ دے چھوہراں دا سکھایا اے؟ ساڈے تہاڈے پنڈ دے چھوہراں دا سکھایا۔ ہلا۔ مڑ اج وی گلاں تے تیرے نال سیانیاں کردا اے۔ وقت جو لگ گیا اے۔ وقت جو لگ گیا بس۔ ٹھیک اے، مڑ میں آکھیا تیریاں گلاں جیہڑیاں نا، مینوں بڑیاں پسند آئیاں نیں۔ ایہہ ہن میں ویڈیو مڑ چاڑھنی اے انٹرنیٹ تے۔ جی دے دل ہی چاڑھی، میں تینوں دسنا کل نوں۔ ہیلو، تے ہن کتویں پڑھدا ایں؟ چھیویں۔ مڑ استاداں تیریاں ویکھی ویڈیو اے، بھئی اپنے پنڈ جا کے تے مڑ گلاں اینیاں کردا رہیا تے مڑ اوہ تینوں کی آکھسن تے لڑسن تے نہ؟ نہیں، استاداں کی آکھنا؟ ہیلو، چلو ٹھیک اے مڑ، ہیں؟ ہاں، اللہ سوہنے دے حوالے مڑ، ہیں؟ اللہ سوہنے۔ کدوں ہن جانی واپس؟ ہن میں وگ جانا ہفتے ڈیڑھ۔ ہفتے ڈیڑھ تائیں؟ ٹھیک اے، چنگا توں وی متھا۔ ہلا، چلو ٹھیک اے مڑ، ہیں؟ ٹھیک۔ ہاں، السلام علیکم مڑے۔ بڑا دل راضی ہویا یار تیرے نال گل کر کے۔ ہیں؟ ہن کدھر جاؤں میں؟ ہن میں گھر جاؤں۔ گھر چلنا ہے؟ ہن ہنیرا ہو گیا ہے تے ہن گھر جا تے مڑ سانوں ہن یاد رکھیں ہن جلے اوتھے جاویں، ہیں؟ ٹھیک ہے نا؟ ہاں جی جناب، امید کرنا کہ بچے دی گفتگو تہانوں چنگی لگی ہوسی تے بڑا ڈھیر سارا سبق بچہ دس کے واندا رہیا ہے تے او شاید ہی کسے نوٹ کیتا ہووے۔ تے باقی امید کرنا بچے دی گفتگو توں تسی وی متاثر ہوئے ہوسو۔ گل کرن دا مقصد ہے کہ بچہ آہندا پیا بھئی عادت ہو گئی ہے، تے جدوں جیہڑی شے دی وی عادت ہو جاوے نا، اینی اک نفرت کرو کہ مقصد ہے دوبارہ ملنا پوے تے شرمندگی نہ ہووے، ٹھیک ہے نا؟ تے عادت انج نہ ہو جاوے کہ بندہ چنگی بھلی یاری تے لنٹر بوا چھڈیے، ٹھیک ہے نا؟ اینا اک رہنا چاہیدا ہے بھئی بندہ بھلنا وی نہیں چاہیدا تے یاد وی رکھنا چاہیدا، ٹھیک ہے نا؟ تے مقصد گل کرن دا ہے بھئی عادت نہیں بنا لینی چاہیدی۔ عادت جدوں بن جاوے نا، مڑ انسان بڑا دور واندا رہندا ہے، مڑ بالکل یاد نہیں آندی، ٹھیک ہے نا؟ امید کرنا ویڈیو چنگی لگی ہوسی۔ ویڈیو چنگی لگی، ویڈیو نوں لائک ضرور کرنا ہے، شیئر ضرور کرنا ہے، میرے پیج نوں، یوٹیوب نوں، چینل نوں فالو اور سبسکرائب لازمی کر دینا ہے۔ دعاواں یاد رکھے، اپنا ڈھیر سارا خیال رکھے، میری طرفوں ڈھیر سارا پیار۔ اللہ حافظ۔